كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قل يا أيها الناس أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. قال النبي صلى الله عليه وسلم اکثروا ذکر غازم اللذات الموت. صدق اللہ العظیم. آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سما 100 برس کا پل کی خبر نہیں. یہ جان دی ہوئی اسی کی تھی، یہ جان دی ہوئی اسی کی تھی. حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا. سامن محترم، مختصر حمد و ثنا کبریائی بڑائی اللہ جل شانہ دی ذات بابرکت واسطے خاص. درود و سلام آقائے کائنات امام الانبیاء امام الاولین والآخرین امام القبلتین امام الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و مطہرہ واسطے. اللہ والو،
اج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر انتہائی غم و پریشانی دے عالم دے اندر میں تساں احباب دے سامنے اس بات دا ذکر کرنا چاہ رہے ہیں کہ ساڈے مسلک حق اہل حدیث دا کافی سرمایہ تقریباً 8 تو 9 شیخ الحدیث جو کہ اس دنیا فانی تو رحلت فرما گئے نے، دعا فرماؤ اللہ پاک تمام نو جنت دے مہمان بنائے، اور تواڈے اسی گاؤں دے اندر کماہاں دے اندر بھی کافی فوتگیاں دی اطلاع مینوں پہنچ دی رہی ہے۔ دعا فرماؤ جننے بھی اس دنیا تو چلے گئے نے اللہ جنت الفردوس دے مہمان بنائے، اللہ تمام دیاں قبراں نو جنت دے باغ بنائے۔ اصل وچ بات اے وے کہ جان والا سانو اے پیغام دے رہا ہے کہ میرے بھائیو، رشتہ دارو، عزیزو، اقارب، اج میں جا رہے ہاں، کل تہاڈی واری آئے گی۔ جویں اج تسی اپنے ہتھاں دے نال اس مٹی چ مینوں دفن پہ کر دے ہو، اسی طرح کل میں بھی بڑیاں میتاں نوں اپنے ہتھاں دے نال دفن کر چکے ہاں، اور اللہ دی قسم دل خون دے آنسو رو رہے ہیں، شاید کہ معافی ضمیر بیان کرن دی ہمت اور طاقت نہیں۔ آج سورج جو طلوع ہویا ہے، بڑی ہی غم زدہ خبر لے کے ساڈے استاد المکرم فضیلت الشیخ حضرت مولانا یونس بٹ صاحب حفظہ اللہ تعالی، جو آج صبح ہی اپنی زندگی مکمل فرما کے رحلت فرما کے اللہ دے کول تشریف لے گئے نے، ساری زندگی اللہ دے نبی دی حدیث پڑھاندے ہیں گزری، انتہائی نیک صفت انسان، ولی صفت انسان، اور مسکرا کے ملنا، کچھ اپنے طلباء نال پیار، علماء نال پیار کریا کردے سن۔ دعا فرماؤ اللہ انہاں دی بھی قبر روشن فرمائے۔ قرآن پاک اندر بے شمار مقامات تے میرے ناقص علم دے مطابق میں آج ہی پڑھ رہا سا، اللہ پاک نے 50 تو زیادہ مرتبہ موت کا ذکر کیتا ہے، اور ایک ایسی حقیقت ہے جہاں کوئی بندہ انکار نہیں کر سکتا، کافر ہوئے، ہندو ہوئے، بدھ مت ہوئے، یہودی ہوئے، عیسائی ہوئے، سکھ ہوئے، وہ اس موت کا انکاری کوئی بھی نہیں۔ ہاں بعض فرقے، بعض مذاہب موت تو بعد قبر اور حشر دے انکاری ہے نہیں، لیکن موت دا انکاری کوئی بھی نہیں۔ قرآن بھی اس بات دا اعلان اٹل حقیقت دے نال کردا ہے کہ میرے بھائی دنیا تے آئے ہو تے کان وچ اذان ہو گئی ہے، ہن اینا ہی وقت ہے نماز تیری ہون والی ہے، اذان ہو گئی ہے تے نماز دی تیاری شروع ہے۔ اور اگر انج سمجھ نہیں نہ ہوندی تے اللہ پاک دا قرآن اس بات دا اعلان بڑے طریقے دے نال کر رہے ہیں، پوری دنیا دا نقشہ اللہ پاک نے ایک آیت اندر بیان کر کے حقیقت نو سمجھایا ہے۔ دعا فرماؤ میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔
اور میرے سمیت تسا تمام احباب نو سن سنا کے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے فرمایا زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا واللہ عندہ حسن المآب۔ اللہ پاک نے اعلان فرمایا او دنیا کائنات والیو، اے دنیا دا زاویہ، اے دنیا دا طریقہ، اے دنیا دا عمل تے دنیا دا رواج، اے دنیا دیاں زینتاں بندہ خواہش کردا اللہ مینوں بیوی عطا کر دے، اللہ عطا کر دیندے نے، اولاد منگدے رب عطا کر دیندے نے، پھر آندا اللہ سونیا مال و دولت سونا چاندی خزانے بھی عطا کر دے، تے اللہ بھی عطا کر دیندے نے۔ اے پھر تمنا کرتا ہے مالکا سونیا زمینہ عطا کر دے، کھیتی باڑی اپنی ہو جائے، اللہ بھی عطا کر دیندے نے۔ پھر آندا مالکا سونیا مینوں گھوڑے سواریاں بھی عطا کر دے، موٹر سائیکل گڈی کار پراڈو لائے بھی عطا کر دے، اللہ بھی عطا کر دیندے نے۔ تے نال نہ اللہ نے اعلان کر دیتا ہے او دنیا کائنات والیو ویکھیا جے کوٹھیاں اندر، بنگلیاں اندر، کاراں اندر، بچیاں اندر، بیوی اندر، اپنے مالو زر سونے چاندی کاروبار اندر کھوب کے میں رب نو نہ بھول جایا جے۔ قرآن کہہ رہا ہے ذالک متاع الحیات الدنیا، تھوڑا جہا زندگی گزارن دا سامان ہے، جویں کوئی مسافر اپنا تھوڑا جہا سامان لے کے جاندا ہے تاکہ سفر مکمل ہو جائے، تاکہ سفر پورا ہو جائے۔ ذالک متاع الحیات الدنیا واللہ عندہ حسن المآب۔ اللہ کہندے نے ہن سارا کچھ میرے والی لوٹ کے آئے گا، آخر میرے والی آ جائے گا۔ ایویں تے نہیں جدوں کوئی مر جاندا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا فوت شدہ تے صبر کر لیندا ہے تے عقیدہ بنا لیندا ہے، ایک کوئی جملہ اپنا ورد بنا لیندا ہے انا للہ و انا الیہ راجعون۔ اللہ تیرا سامان سی، اللہ اے تیریاں ہی چیزاں سی تو لے گیا ہے۔ او میم موت دی آکے ہوا وگی، لوکو واسدے شہر ویران ہو گئے، الو بول دینے سنجیاں بیٹھ کانتے میں کیوں اے گل کر رہا۔ اللہ دی قسمیں روزانہ ویکھ دے ہو پچھلے دنوں ساڈے شہر میاں چنو دے اندر 11 تا ایک گھر دے 11 افراد ایک گڈی نہر اندر گری ہے تے 11 دے 11 ہی فوت ہو گئے نے۔ او الو بول دے نے سنجیاں بیٹھ کانتے، خالی بندیاں باج مکان ہو گئے۔ اے موت دا پیغام آیا، اللہ دی قسمیں ایک دن آئے گا، اے موت سارے انوی آئے گی، تیرا کما بھی ویران ہو جائے گا، شہر لگور بھی ویران ہو جائے گا، میں تے گران ہونا۔ اللہ دی قسمیں روزانہ آئے دن موت دیاں خبراں انہاں دناں دے
دے اندر تے موت جا رہی ہے جویں قیامت ساڈے سر تے آن گری ہے. کوئی کرونا دا ڈر دل وچ, کوئی کیڑا ڈر دل وچ پیدا کر کے پھر رہے آئے. احتیاط ضروری ہے لیکن گھر بیٹھیاں بھی تے موت آئی جاندی ہے, لیکن موت دا پیغام تے پھر آئی جاندا ہے. قرآن کہہ رہے آئے کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام. قرآن کہہ رہا ہے کل نفس ذائقۃ الموت. کل تو مراد ساری کائنات, کل تو مراد انسان, حیوان, درندے, پرندے, چرندے, حیوانات, نباتات, جو کچھ دنیا اندر موجود ہے, جیڑی بھی جاندار اشیاء ہے, اللہ نے قاعدہ بنا دیتا ہے کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام. اللہ کہندے نے ہر چیز ہی فنا ہو جائے گی, ہر چیز ہی مٹ جائے گی, باقی رہن والی ذات تے اللہ دی ذات ہے. بولو باقی رہن والی ذات ہے تے اللہ دی ذات ہے. ہر چیز ہی فنا ہو جائے. تے میں نا ایتھے مینوں ایک مثال بھی یاد آئی. میں واقعی مان فروز واقعہ ایک کتاب ہے او دے اندر نا میں واقعہ پڑھ رہا سا. امام غزالی رحمت اللہ علیہ دے کول ایک کون والا آیا سوال کردا ہے امام صاحب ایک خواب آیا تے او دی تعبیر دس دیو. ہاں بول تیرا خواب کی ہے. بول کے دس لگا امام صاحب میں جنگل دے اندر جا رہا ہاں تے مینوں انج شیر دے دھاڑن دی آواز پئی آوندی ہے. میں بھجنا شروع کر دیتا ہے, شیر میرے پیچھے پیچھے وے. ایک درخت آیا, میں درخت دے نال ایک رسی لٹکدی ہے خوہ دے اندر. میں رسی نال لٹکیاں تے خوہ وچ لمکن لگا. ویکھیا تے خوہ وچ ایک جڑا بہت بڑا ازدوا سانپ نظر آ رہا ہے. امام صاحب انج کر کے دو چوہے نکلے نے, ایک بلیک کلر تے ایک وائٹ کلر دا ہے. او رسی نو کٹنا شروع کر دیتا ہے. شیر بھی اوپر دوڑ رہا ہے, سانپ بھی نیچے پھنکارا مار رہا ہے تے رسی نو چوہے کٹی جا رہے نے. ڈر نال, خوف نال, پیاس نال, بھوک دی شدت نال میں نڈالاں. اوپر ایک شہد دا مکھیاں دے شہد دا کھگا لگائے, او دے وچوں ٹھنڈا تے میٹھا شہد کردا ہے. انج میرے ہاتھ تے ڈگدا تے میں اودوں چوسنا شروع کر دینا. میں شہد کھان لگ پیا, چوسن لگ پیا تے میرے ذہن وچوں شیر تے سپ دا خیال نکل گیا ہے. میں شہد کھائی جا رہا تے میری اکھ کھل جاندی ہے. امام صاحب کہن لگے اللہ والیا اے تے قرآن دی آیت دی تفسیر ہی لگ دی ہے پئی. اے موت دا پیغام بالکل قریب آ گیا ہے. جڑا شیر تیرے پیچھے وے او موت ہے جڑی تیرے پیچھے پیچھے آ رہی ہے. جڑا نیچے سانپ ہے, جڑا خوہ وچ کھڑا ہے, او تیری قبر ہے جدے وچ تینوں جانا ہی پے گا. تے نال کہندے نے او جڑے چوہے نے او ایک دن میں تے کرا تیرے دن رات کٹ دے جا رہے نے. ایک دن گزریا تے تیری موت ایک دن قریب آ گئی. ایک رات گزری تیری موت ایک رات قریب آ گئی ہے. قرآن کہہ رہا ہے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون. حساب دا دن قریب آ گیا ہے, موت دا ٹائم قریب آ گیا ہے, قبر دیاں سختیاں قریب آ رہی نے.
میں تے نا پھر امام صاحب کہندے نے او جیڑا شے دے او دنیا دا مال و متاع ہے جے وچ تو اج گم ہو گیا تے رب نو بھول گیا ہے او شاید جڑا تو کھا رہا ہے دنیا دا مال ہے او یار موت قریب آ گئی ہے موت بالکل قریب آ گئی ہے تے اللہ دی قسم موت دا پتہ چلدا او مل کے بولو موت دا پتہ چلدا جڑے میں ذکر کیتا ہے ساڈے استاد جی کل زور پچھلا جمعہ پڑھایا تے بالکل ٹھیک عید دا خطبہ بھی دیتا ہے تے بالکل ٹھیک سن کل زور دی نماز بھی پڑھائی ہے جامعہ سلفیہ میری مادر علمی دے اندر بالکل ٹھیک سن اچانک طبیعت خراب ہوئی ہے موت دا پیغام آ گیا تے پتہ بھی نہیں چلیا ہزاروں جان والے ہزاروں شاگرد ہزاراں پیار کرن والے اج پیار بدلے گا مڑا مڑ مٹی تلے جڑا ہے انہاں نو دفن کر دیتا جائے گا پیار بدل جاندے نے محبتاں بدل جاندیاں نے عزتاں بدل جاندیاں نے وقار بدل جاندے نے کوئی نہیں آندا یار مٹی نہ پاؤ میں تے منظر اکھاں نال ویکھے آئے سارے مٹی پاندے نے سارے مٹی پاندے نے تے موت تو کسے نو چھٹی نہیں قرآن کہہ رہا ہے اینما تکونو یدرککم الموت جتنے بھی چلے جاؤ موت دا پیغام آ کے رہے گا تے موت جتنے مرضی ٹور جو اللہ کہندے نے فی بروج مشیدہ جننے مرضی پاویں برج مغل بنا لو پاویں کوٹھیاں پاویں لینٹراں تھلے چھپ جاؤ لیکن موت دا پیغام آ کے رہے گا اے موت کسے نو نہ چھوڑ دیے اے موت کسے نو نہ چھوڑ دیے چن چن کے کلیاں توڑ دیے ویگ تیرے سامنے مندر ایک ہفتے دے اندر کیویں چن چن کے پھول لے گئی ہے موت کیویں چن چن کے کلیاں لے گئی ہے عبدالغمید غزاروی رحمت اللہ علیہ دکھا کتے عبدالرشید غزاروی رحمت اللہ علیہ وقا کتے یا رسول نگری صاحب کتے ثناء اللہ خان صاحب کتے گجرانوالا دینا ملک صاحب کتے یعقوب قصوری صاحب کتے میرے استاد محترم یونس بٹ صاحب کتے اے موت کسے نو نہ چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ اپنے آولوں موڑ دیجے پڑھو لا الہ الا اللہ یہ تو کلے ہوگے جوڑے نے کئیاں ماپیاں مکھ موڑے نے پڑھو لا الہ پڑھ لو لا الہ الا اللہ تے موت دا پیغام جدوں آتے نبیاں نو بھی موت دا پیغام آیا ولیاں نو بھی موت دا پیغام آیا تے میں تے دسنا چاہ رہا جے انسانیت موت دے دروازے تے میں تے نا حضرت عبداللہ بن عمر دا کول پڑھ رہا سا آندے نے او یارو جے صبح دا سورج نکل آئے سورج طلوع ہون دی امید نہ رکھیا کر کہ اج دا دن میرا پورا ہوئے گا کہ نہیں آندے نے جے رات سون لگے اے امید لا کے نہ سویا کر میں صبح نو زندہ ہی اٹھاں گا پتہ نہیں رب زندیاں کرے یا نہ کرے پتہ نہیں صبح جاگ آئے کہ نہ جاگ آئے اٹھنا نصیب ہوئے کہ نہ ہوئے تے ایویں حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی میں تے بخاری پاک دی روایت پڑھی ہے عبداللہ بن عمر راوی میرے وال ویکھے آجے انجنا مربع نما انج کر کے میرے آقا نے لکیر کھچی ہے مربع نما لکیر میرے آقا کھچی ہے
मेरे आका ने मुरब्बा नमा लकीर खिंच के एक लकीर दरम्यान विच भी गुजार दी है, फिर सैड़ा ते ना इंज छोटियां छोटियां लकीरां पा दित्तियां। आका कहंदे ने मेरे सहाबा आ दरम्यान वाली लकीर जिंदगी है ते सैड़ा तो मौत ने घेरा पाया होया है। कोई पता नहीं कितने साह दी डोरी टुट जाए, कोई पता नहीं कितने मौत आ जाए, कोई पता नहीं किदों मौत दा पैगाम आ जाए। ते बाबा जी बड़ी प्यारी गल करते ने, आंदे ने चार दिगाड़े कोई लवासा उड़ के तो जा ना कर कुछ फिक्र कबर कयामत जिथे इन्हें ठिकाना। मौत दा पैगाम अज नहीं ते कल मौत सिर ते आई है। और यार मौत दी तैयारी करया कर। मैं ते बुखारी पाक अंदर 1339 नंबर रवायत अज ही पढ़ रहा सा। मौत दा फरिश्ता आया मूसा अलैहिस्सलाम दे कोल ते आके आंदा मैं तुहाडी रूह कब्ज़ करने वास्ते आया, मौत दा पैगाम लैके आया। ते मूसा अलैहिस्सलाम नूं गुस्सा आ गया, मुंह ते थप्पड़ मारिया, इंज करके अख दा डेला ही बाहर कर छड़िया। आंदे ने तेरी इन्नी जुर्रत, ये वापस चला गया। अल्लाह जी किवें दे बंदे कोल भेज आए। वो आंदा मैं नहीं मरना। ते अल्लाह कहंदे ने जा जा के मेरा पैगाम दे के एक बचने दे जिस्म ते हथ रखो, जिन्ने वाल तुहाडे हथ दे थल्ले आ जाणगे उन्ने साल तुहाडी जिंदगी बढ़ा दी जाएगी। ते मूसा अलैहिस्सलाम कहंदे ने फिर ते फरिश्ता डरे आंदा फिर मौत। आंदे ने जे फिर मौत ही है फिर इन्ने साल जिंदा रह के की करना है। फला मुकद्दस जगह मेरे सामने होए ते मैनू मौत दा पैगाम आ जाए। वो जगह अल्लाह ने सामने की है, मौत दा पैगाम आ गया। कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत, मौत दा पैगाम आ गया। ते मैं ते ना इंज किया करना, ओ 10 इब्राहीम खलील किते मौत ना अपनी आई नाल ही आउंदी है। नबी इब्राहीम अलैहिस्सलाम नू लोगां ने अग विच भी सुटिया, लेकिन ईमानदारी नाल दसो मौत आई। नबी इब्राहीम दा वाल भी विंगा होया नहीं, मौत अपनी आई नाल ही आई है। ओ 10 इब्राहीम खलील किथे, मूसा बिन इमरान कलीम किथे, साडे गादी नबी करीम किथे। पढ़ो ला इलाहा, मिल के सारे पढ़ लो ला इलाहा इल्लल्लाह। ओ 10 अलामा ज़हीर किथे, हबीबुर रहमान शहीद किथे, आते मुहम्मद खान नजीब किथे। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। और रख याद कबर दिया कंधानू, छड़ जाना जम्द फरजंदानू। और रख याद कबर दिया कंधानू, क्यों भुल गया कफन दिया बंदानू। छड़ जाना यार फरजंदानू, पढ़ ला इलाहा इल्लल्लाह। आते मौत आई ते बड़ी प्यारी गल करते ने, आंदे ने कोई 2 दिन जागते
جی گئے نے 2 دن دی تے زندگی ہے او کوئی 2 دن جاگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے او کئی یار مسافر تھی گئے نے پڑھو لا الہ الا اللہ تے گل بڑی پیاری گل کر دینے ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں جڑا ایک بار چلا جاندا ہے دوبارہ نہیں آیا کردا تے میرے نا یزدانی شہید کیا کردے سن جے بندہ نیک ہے او دا آن نو جی نہیں کرے گا جنتاں حوراں جنتاں دے میوے باغات او دا جی نہیں کرے گا تے جے بندہ جہنمی ہے تے سائیاں آنی نہیں دینا ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھیرا وطنا وال مڑ پایا نہیں کچھ پوچھیا غال سنایا نہیں پڑھو لا الہ الا اللہ موت دا پیغام نبی موسیٰ نو بھی موت دا پیغام آیا حضرت یعقوب علیہ السلام پتران دی فوج سامنے کھڑی ہے بڑی طاقتور فوج ہے اپنی اولاد نو بلایا تے موت دا پیغام آ گیا ہم کنتم شہداء اذ غزر یعقوب الموت او میرے پترو موت دا پیغام آ گیا جے میرے تو بعد شرک نہ کرے آجے میرے تو بعد نمازہ نہ چھڑے آجے تو ہی آج پترانو وسیعت کرے آکر میں اللہ دی قسمیں کئی وسیعت کر کے مار دینے پینانو جائیداد نہ دیں پترا دیاں دا غق مار کے مار جاؤ دینے کئی وسیعت کر کے مار دینے جی اے ہو جائے اے ہو جائے نبی یکو وسیعت کر دینے پتروں میرے مرن تو بعد اپنے اللہ نال کسے نو شریک نہ ٹھہرایا جے اے تے نبی یعقوب دی گل ہے تے نبی یوسف علیہ السلام پراواں نے ذلیل کرم دیاں کوشاں کافشاں کیتیاں رب نے عزتاں دتیاں رب نے تخت عطا کر دیتا تے تخت تے بہ کے جدوں سب کچھ مل گیا تے ایک ہی دعا اینڈ تے کر دینے او یارو مالو زر مل جائے رب نو نہ بھولیا کر اے پیسہ مل جائے رب نو نہ بھلایا کر اے دولت مل جائے رب نو نہ بھلایا کر ایک کی دعا کر دینے توفانی مسلمان وعلیکنی بالصالحین اللہ یوسف نو تو نبوت بھی عطا کر دیتی اللہ عزت بھی عطا کر دیتی بادشاہت بھی عطا کر دیتی اللہ سونے دشمناں نو زیر بھی کر دیتا اللہ یوسف نو موت آئے تے نیک لوگاں میں چی موت آئے اور دعا کر اللہ چنگی موت عطا کر دے اللہ نیک موت عطا کر دے تے میں نا منو تے ہو اپنا بھی دے یار حضرت صدیق دا واقعہ بھی یاد آ گیا میں نا انج حدیث پاک دی کتاب پڑھ رہا سا نبی دا یار صدیق جدوں موت دا پیغام آن لگائے تے بیٹی عائشہ زارو کی تار رو رہیاں نے پوچھن والیاں پوچھیا کی وجہ کیوں روندیاں جے پیاں تے آندیاں نے ابو جی مینوں رون تہاڈی موت دی وجہ تو بھی آ رہی ہے لیکن موت اس وجہ تو بھی آ رہی ہے نبی دا یار غار جا رہی ہے نبی خلیفہ الاول جا رہی ہے وقت دا حکمران جا رہا ہے تے گھر وچ کوئی نویں چادر بھی موجود نہیں جدے نال کفن دے دتا جا
جائے تے گھر وچ نے درمو دینار بھی موجود نہیں کہ کوئی نوی چادر خرید لی جائے تے سر تے ہاتھ رکھیا او دھیے پرانی چادر ہوئے یا نوی فرق کی پیندا ہے جانا تے مٹی وچ اوتھے تے عملاں دے نہ کھیڑے ہونے اوتھے تے عملاں دے مولے دنیا اے دنیا او دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاراں کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بغاراں حضرت آدم کٹ بغشتوں 40 سال رولایا بیکو حضرت نبی نے کتنا درد اٹھایا تے چیر دیتا زکریا تائیں سر اتے رکھاری ایوب دے تن پائی بیماری تے ڈھیر مصیبت اٹھائی اللہ دی قسمیں جے پیسہ عزت ہوندا تے میرے نبی دے کول ضرور ہوندا جے پیسہ عزت ہوندا تے نبی دے یار صدیق کول ضرور ہوندا جے پیسہ عزت ہوندا نبی دے یار غریب حبشی بلال کولوں ضرور ہوندا جے پیسہ عزت ہوندا تے ولیاں دے نبیاں دے اولیاء دے اتقیاء دے علماء دے گھراں نوں اللہ پیسے نال پر دیندا لیکن میرے نبی دی دعا ہے اللہ مینوں غریبی رکھی تے کل قیامت نوں غریباں وچوں ہی اٹھائی وجہ کی ہے سبب کی ہے ایک ہی وجہ ایک ہی سبب ہے مینوں نا یہ گل ایک استاد ایک واقعے تو میں سمجھانا چاہ رہا جے ایک استاد نے نا بچیاں دا امتحان لیا جڑے سب تو ذہین بچہ سی انہوں 1 روپے دیتا جڑا اس تو دوسری پوزیشن والا سی انہوں 5 روپے دیتے جڑا تیسری پوزیشن والا سی انہوں 10 روپے دیتے جڑا سب تو نلائق سی انہوں 500 روپے دیتا تے آکھیا ذہین جڑا سی آندہ استاد جی تسی چنگا نہیں جے کیتا میری پہلی پوزیشن سی مینوں پیسہ تھوڑا دیتا جے آکھیا پتر کل فلاں جگہ تے آ جایا جے تے کل میں اوتھے تانوں اس گل دا جواب دیاں گا تے اگ چلا لئیے ایویں اگ پئی مچدی ہے نال ایک چھوٹا جہا اوپر دیوار جی بنا لئی تے آکھیا میں جتھے جتھے تسی پیسے خرچ کیتے نے میں پورا حساب و کتاب لواں گا آکھیا اچھا تے جڑا سب تو نلائق ہے انہوں بلا لیا ہاں بھی 500 کتے خرچ کیتا ہے ادھروں اگ پئی چل دی ہے اگ دسے کہ آندا جی میں 5 روپے دی فلاں چیز لئی میں 10 روپے دی فلاں چیز لئی جنی دیر نو دسیا ہے اگ نے او دے پیر جلا دیتے نے کپڑے جلا دیتے نے اگلا آ گیا حساب شروع 200 کتے خرچ کیتا ہے 100 کتے خرچ کیتا ہے 50 کتے خرچ کیتے نے 10 کتے خرچ کیتے نے جننے زیادہ پیسے نے دسن وچوں نہیں مشکل اگ اوویں ہی جلا رہی ہے ساڑ رہی ہے تڑپا رہی ہے تے جیڑا سب تو ذہین ہے وہ آیا پوچھیا پتر 1 روپے دی فلاں چیز لئی ہے چھال ماری کے حساب دے کے چلا گیا پتہ چلیا کل قیامت دی گرمی اج دی اگ تے کچھ بھی
نہیں, سورج سوانے دیتے آ جائے گا, اپنے بیگانے ہو جان گے, ہر کوئی نفسا نفسی دا عالم ہوئے گا. نبی آدم, نبی نوح, نبی عیسیٰ, نبی موسیٰ, نبی یوسف, نبی عیسیٰ, سارے ہی کہہ رہے نے رب نفسی اللہ سانو بچا لے. او یارو نفسا نفسی دا عالم ہوئے گا, تے جے تھوڑا ملیا ہوئے گا حساب بھی تھوڑا ہوئے گا, تے تھوڑا حساب دے کے اللہ جلدی جنت دا مالک بنا دے گا. تے بندہ نا, میں آتے حدیث پاک چ پڑھیا حساب, حدیث پاک دی کتاب چ میں پڑھیا کہ بندہ جنت جائے گا تے بندہ آکھے گا میں دنیا دیاں, حالی جنت جائے گا نہیں, جنت ویکھے گا, آکھے گا اللہ میں دنیا دیاں ساریاں تکلیفاں بھول گیا, مینوں کوئی تکلیف آئی کوئی نہیں. تے بندہ نا جہنم ویکھے گا, جن نے دنیا تے یاشیاں کیتیاں, فاشیاں کیتیاں, مردی نال زندگی گزاردا رہیا, اے آکھے گا اللہ میں تے دنیا تے کوئی بھی نہیں چیز ویکھی, کوئی عیش نہیں کی تھی, سب کچھ بھول جائے گا. تے آکھے گا اللہ ایک بار دوبارہ دنیا تے بھیج دے, میں چنگے عمل کر کے وکھاواں گا. اللہ کہن گے نہیں نہیں, ہن وقت مک گیا, ہن ٹائم مک گیا ہے. حتی اذا جاء احدهم الموت قال رب ارجعون لعلی اعمل صالحا فیما ترکت کلا انہا کلمۃ ہوا قائلها. یہ آکھے گا اللہ مینوں دوبارہ موقع دیتا جائے, میں نیک عمل کر کے وکھاواں, میں تینوں راضی کر کے وکھاواں. اعلان ہو جائے گا نہیں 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 نہیں, وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَىٰ يَوْمِ يُبْعَثُونَ. ہن موت دا پیغام آ گیا, ہن چھٹی مل سکدی, ہن دوبارہ موقع مل سکدا. ہن اللہ نے موقع دیتا, کوئی نہ بندہ قبر دے کول جا کے کھلو گیا, بار بار آکھے سانو کوئی نصیحت وصیت کی تیرے نال پہ گزر دی ہے. قبر چوں آواز آئی ہے او پوچھن والیا جا جا کے قبر دی تیاری کر لے, قبر دی گھاٹی بڑی سخت ہے. او قبر مروڑے ایویں جویں کولو مروڑ دا, کنے دیاں گھڑیاں جویں کولو تروڑ دا. اللہ دی قسم پھر کچھ بھی نہیں چھوڑ دا, جے کر اللہ بچائے نہیں, جے رب نہ بچائے تے کچھ نہیں بچدا. تے میں گل کر رہا انسانیت موت دے دروازے تے, اج نہیں تے کل موت دا پیغام آیا. قرآن کہہ رہا ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. قرآن کہہ رہا ہے کل نفس ذائقۃ الموت. قرآن کہہ رہا ہے وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون. کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون. موت دا پیغام آ گیا. کہن والا بڑی پیاری گل کرتا ہے, اج سجن ساتھی بیلی چڈی جانا وا,
जेदे विच रहना सा हवेली छड्डी जाना वा अल्लाह जाने नाल साडे अगे की गोना है बह के तेरे कोल फिर सारियां ने रोना है मुके जिदों सा तेरे मट्टी दा तू गोना है बह के तेरे कोल फिर सारियां ने रोना है ते बड़ी प्यारी गल करते ने एक दिन सावां वाली डोर टुट जावेगी एक दिन सावां वाली डोर टूट जावेगी फिर इस जिंदगी दी गल मुक जावेगी होके चुपचाप बुआ अखियां दा डोना है बह के तेरे कोल फिर सारे आने रोना इंज फोत हो गया फोत की हो गई लोग बह जाते ने लोग सारो की तार रोंदे ने ताए चाचे भी कट्ठे भैन भरा भी कट्ठे सारे अखियां भांदे ने रोंदे ने सारो की तार ते आंदे ने ताए चाचे मां प्यो रोवन पे सुर साल भी गोदियां खोवन पे ते भाई आखन अज साडी जा जा के पुछ जिदा जवान भरा दुनिया चढ़ जावे जा जा के पुछ जिदा जवान पुत्र दुनिया चढ़ जावे ताए चाचे मां प्यो रोवन पे सुर साल भी गोदियां खोवन पे भाई आखन अज साडी बां भज गई कमर बुढ़ले बाप दी चुक जानी घड़ी चलदी चलदी रुक जानी जिदों चापी उम्र दी मुक जानी ते मौत दा पैगाम आ गया अल्लाह दी कसमें भुले खाए धोखा है आंदा मैं मर गया निजाम बंद हो जाएगा ईमानदारी नाल दस तेरे परदादे दा नाम की सी दस मैनू तेरे दादे दा नाम की सी मौत आई है मौत दा पैगाम आया है लोगा मट्टी च पाया है एक नहीं दो नहीं 4 दिन तेरी बीवी ने भी 40 दिन गम बड़ा किया तेरी बीवी भी 4 माह 10 दिन रोंदी रही तेरे बच्चे भी रोंदे रहे 2-4 दिन कारोबार खुल गए तेनू भुल गए तेरी कब्र भी भुल गए तेरा नामो निशान मिट गया इंजी हो गया जिवें तू दुनिया ते आया ही नहीं सी एवें हो गया जिवें तेरा दुनिया ते आना ते ना आना बराबर ही हो गया है ते बड़ी प्यारी गल करते ने आंदे ने कि जदों मौत दा पैगाम आ जाना है जदों एक दिन सावां वाली डोर टुट जावेगी फिर इस जिंदगी दी गल मुक जाएगी होके चुपचाप बुआ अखियां दा टोना है बह के तेरे कोल फिर सारियां ने रोना है मुके जदों सा तेरे मट्टी दा तू होना है ते बड़ी प्यारी गल करते ने वारो वारी लोका तेनू कंधियां ते चुकना एक कंधा भी नहीं मिलेगा वारो वारी लोका तेनू कंधियां ते चुकना उस वेले घर फिर
رکھ بھی نہیں سکنا کتھے بھی بچے آخر مٹی تھلے آنا ہے بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے تے موت دا پیغام اج نہیں تے کل آ کے رہے گا او یارو اے موت کدے نو بھی نہیں جے چھوڑ دی اے موت دا پیغام آ کے رہے گا قرآن کہہ رہا ہے قرآن پکار پکار کے کہہ رہا ہے او نبی ولی اور عالم فاضل نبیاں نو بھی موت دا پیغام آیا علماء نو بھی موت دا پیغام آیا ولیاں نو بھی موت دا پیغام آیا تے حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ بخاری پاک دی 81 نمبر روایت غالباً میں پڑھ رہا سا نبی پاک نے فرمایا لوگو قیامت قریب علم اٹھا لیا جائے گا علماء نو اٹھا لیا جائے گا او علماء دے بارے گلاں کرن والیو جدوں علماء مک گئے قیامت آ جائے گی علماء ٹر گئے قیامت آ جائے گی علماء چلے گئے قیامت آ جائے گی فرمایا علماء ٹر جان گے سمجھو قیامت قریب ہے ہن تے قیامت دا منظر ہی بن گیا ایک ہفتے دی اندر 8 تو 9 علماء بھی وقت دے بہت بڑے عالم دین دنیا چھڈ کے جا چکے نے نبی ولی اور عالم فاضل گزرے نی چنگ چنگیرے اینا سب چھوڑ علاقے قبری کی تینی ڈیرے نسیاں پجیاں موت نہ چھوڑے تے دارو موت نہ کوئی پاویں برج بنا لو محکم قلعے یا کوٹ کبیر اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ جتنے مردی لک جا جتنے مردی چلا جا موت دا پیغام آ کے ہی رہے گا میں انڈتے ہاتھ بن کے اس باپ دی پیغام دینا چاہ رہا جے آجو موت دی تیاری کر لو آجو مرم دی تیاری کر لو کہ میرے آقا نو نا موت دا پیغام آیا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ان جادیاں نے آقا دا سار میری گود اندر پہ آئے تے آقا انج کر کے بار بار پانی چاتھ ڈبوندے نے اپنے متھے تے پانی لگاندے نے تے آندے نے عائشہ پیاری ہے ہائے موت دیاں سختیاں لا الہ الا اللہ کلمہ پڑھتے نے آندے نے موت دیاں سختیاں تے نال آندے نے اللہم بالرفیق الاعلی ایشا پیاری ہے موت دیاں سختیاں بڑیاں نے حضرت ایشا کہندیاں نے میں پہلے سمجھ نہیں سا موت دی سختی صرف برے لوگاں نو محسوس ہوندی ہے یارو نبی پاک بھی موت دی سختی محسوس کر رہے نے کہ میں نا او منظر بھی ویکھیا عبد الرحمن لدھیانوی رحمت اللہ علیہ تے شیخ یحییٰ رسول نگری عبد الرشید راشد ہزار بھی جننے بھی ماشاءاللہ علماء کرام گئے نے تصویران نیٹ تے موجود نے میت پئی ہے لیکن چہرے تے مسکراٹے وے ہس دے پے نے کیا سینا میری کملی والی سرکار نے جدو تو آیا سے تو رو رہا سے دنیا والے خوش ہو رہے سر تو جاوے لوگ رو رہے گوڑ تے تو خوش ہو رہا ہوئے
میں وہ بھی منظر ویکھی آئے نہ رشتے دار لگدا نہ پتر لگدا نہ کچھ لگدا ہے ٹائی مار مار کے لوگ روندے ویکھے نے او یار جدوں تو آیا سے تو رو رہا سے چاہے تے تو خوش ہو رہا ہوئے یا تو غم نفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی موت دا پیغام آ کے رہے گا اج موقع ہے تے موت دی تیاری کر لو اور میرے بھائی موت دا کوئی پتہ نہیں آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سما 100 برس کا پل کی خبر نہیں یہ جان دی ہوئی اسی کی تھی یہ جام دی ہوئی اسی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا اللہ کو دعائے جو کچھ سنے سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین اتوں دی نام کچھ اعلانات سماعت فرماؤ اور ایک انتہائی اہم بات